پالیا، غلامانِ مصطفیٰ نے منیا تے منن دا حق کنج ادا کیتا اے۔ آؤ ذرا نوٹ فرمایا جے، میرے تے تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، حضور مکہ پاک چوں ہجرت کر کے تشریف لے آئے، مدینہ پاک دے اندر میری سرکار آئے نے۔ 16 یا 17 مہینے نبی علیہ الصلوٰۃ والسلام اپنے صحابہ سمیت بیت المقدس دی طرف اپنا رخ انور کر کے نمازاں ادا کردے رہے، لیکن دل دے اندر خواہش کی اے، تمنا کی اے، آرزو کی اے؟ اللہ، جیہڑا گھر میرے بابا خلیل نے بنایا اور جیہڑا گھر تیرے نبی ابراہیم نے بنایا، اللہ، اس گھر دی طرف منہ کر کے نمازاں ادا کرن نوں دل کردا اے۔ پر میرے پیغمبر اجے زبانوں بولے نہیں، زبان تے الفاظ نہیں لے آندے، اپنا چہرہ پر انوار بار بار آسماناں دی طرف اٹھایا کردے۔ واہ قرآن، میں تیری عظمت توں صدقے جاواں۔ مصطفیٰ اپنا چہرہ آسمان دی طرف اٹھا رہے نے اور عرش والے نے اعلان فرما دتا اے۔ اللہ ذوالجلال فرماندے نے، قد نری تقلب، قد نری تقلب۔ اتنا عظیم چہرہ، اتنا پیارا چہرہ، میں قربان جاواں، آسماناں ول اٹھے، اللہ رحمت دا مینہ پا دیا کردے نے۔ اے پیارا نبوت والا چہرہ آسماناں دی طرف اٹھے، اللہ قبلہ تبدیل فرما دیندے نے۔ اور پتہ جے کڈا پیارا چہرہ، سوہنا چہرہ، قد کاٹھ، بنتر بناوٹ۔ سوہنا چہرہ، قد کاٹھ، بنتر بناوٹ، ہو گئی ختم مصطفیٰ تے سجاوٹ۔ ایہو جیہا سوہنا، ایہو جیہا سوہنا کسے ماں نہیں جنیا، جیویں اپنی مرضی مطابق او بنیا۔ مصور نے بس انتہا کر سٹی، مصور نے بس انتہا کر سٹی، بڑی ریجھ دے نال تصویر کٹی۔ مصور، سیالکوٹیو، مصور نے، مصور کون اے؟ او بولو کون اے؟ مصور نے بس انتہا کر سٹی، بڑی ریجھ دے نال تصویر کٹی۔ اور حسینہ جمیلہ دا منہ موڑ دتا، محمد بنا رب قلم توڑ دتا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوٰۃ والسلام اپنا رخ انور آسماناں دی طرف اٹھاندے نے۔ عرش والے نے اعلان فرمایا، اے میرے محبوب پیغمبر، میں علیم بذات الصدور ہاں، میں تے دلاں دے راز تے دلاں دے بھیت جاننا واں۔ اے میرے محبوب، بھاویں اجے منہوں نہیں جے بولدے، میں رب سمجھ گیا تے کہہ رہیا، قد نری تقلب، قد نری تقلب وجہک فی السماء، آ جیہڑا چہرہ بار بار آسماناں دی طرف اٹھاندے ہو پئے، میں رب سمجھ گیا واں، تسی تاں ویہندے ہو، محبوب میں تہاڈے ول ٹھاں ویہنا واں۔ اور اے میرے محبوب پیغمبر جی، اج دے بعد جدھر تہاڈا دل کردا اے، اودھر نوں منہ کر کے نماز پڑھ لو، میں اوہنوں ہی قبلہ بنا دیواں گا۔ سبحان اللہ، میں اوہنوں ہی قبلہ بنا دیواں گا۔ میرے پاک پیغمبر عصر دی نماز ادا فرمائی۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے بیت المقدس دی بجائے بیت اللہ ول منہ کر کے نماز عصر ادا کیتی۔ اک صحابی نے نا نبی پاک علیہ السلام دے پچھے نماز عصر ادا کیتی، پھر اپنے محلے دے اندر تشریف لے گئے۔ جماعت کھڑی اے، آ جیہڑے حاجی حج کر کے آئے نا، عمرہ کر کے آئے نیں، انہاں نوں پتہ اے اک مسجد اے مدینہ پاک چ جیہدا نام ای مسجد قبلتین اے، دو قبلیاں والی۔ صحابہ نماز پڑھدے نیں پئے، ایہہ باہر دروازے تے کھڑے ہو کے فرمان لگے، صحابیو، میں آمنہ دے لال علیہ السلام پچھے نماز پڑھ کے آیا واں، تے پیارے پیغمبر علیہ الصلوٰۃ والسلام دا اللہ نے قبلہ بیت المقدس دی بجائے بیت اللہ نوں بنا دتا اے۔ واہ نبی دیو پروانیو، واہ نبی دیو منن والیو، تساں منیا تے منن دا حق ادا کر کے دکھا دتا۔ منیا ولا کنج اے، غور کریا جے۔ دو رکعتاں نماز عصر دیاں ادا کر چکے نیں، بیت المقدس دی طرف رخ کر کے صحابی نے اعلان کیتا، میں آمنہ دے لال علیہ الصلوٰۃ والسلام نوں بیت اللہ ول منہ کر کے نماز پڑھدیاں ویکھ کے آیا واں۔ دو رکعتاں بیت المقدس دی طرف منہ کر کے پڑھیاں تے اوسے ای حالت دے اندر، ساڈے ورگا ہوندا نا، اوہ آہندا، اینا چر ہو گیا، 16-17 مہینے ہو گئے نیں، بیت المقدس ول منہ کر کے نمازاں پڑھن ڈئے آں۔ او چل، جتھے اینیاں پڑھیاں گئیاں نیں، اک نماز ای رہ گئی اے نا، فیر شام پڑھاں گے تے فیر بیت اللہ ول منہ کر کے پڑھ لاں گے۔ ایڈی وی کیہڑی آخر آئی اے تے اگ لگی اے، وی فوراً پیراں تے ای مننا۔ نہ، نہ، نہ۔ آمنہ دے لال علیہ السلام دے صحابہ نے دو رکعتاں پڑھ لئیاں نیں۔ بولو کنیاں؟ گج کے بولو کنیاں؟ دو رکعتاں صحابہ نے پڑھ لئیاں نیں۔ پتہ لگا کہ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دا اللہ نے قبلہ تبدیل فرما دتا۔ اچانک you turn لیا۔ کی لیا؟ او بولو، کی لیا؟ اچانک you turn لیا۔ ایدھروں امام اگوں چل کے ایدھر آ گیا تے مقتدیاں نے وی اپنا رخ بیت اللہ ول کر لیا اے۔ قربان جاواں، کیوں نہ کردے؟ اللہ ذوالجلال دے قرآن نے آکھیا، سمعنا واطعنا۔